جویں دے بھی آئے نے گناہگار آئے نے سیاکار آئے نے میں سارے انو معاف کر چھڑے دعا کر داریا کر اللہ ساڑھا بھی انہا لوگاں دندر نام لکھ چھڑے اللہ سانو بھی انہا سفران دا رائی بنا دے وے اللہ سانو بھی انہا تھامان دا مسافر بنا دے وے اللہ کو اکبر اللہ غور کرے آدے اے یوم عرفہ دا دن جس دن اللہ اپنے بندیاں نو معاف کر دینے اللہ کو اکبر اللہ ایک ہوئی دن نے جی دے بارے رحمت دے کائنات نے صلاۃ و سلام نے فرمایا نبی پاک نے صلاۃ و سلام فرمان دینے اللہ تعالیٰ اس دن اپنے بندیاں نو جہنم تو آزاد کر دینے فما من یوم اکثر عتیق من النار من یوم عرفہ نبی پاک فرمان دینے سب تو زیادہ اللہ تعالیٰ جس دن اپنے بندیاں نو جہنم تو آزاد کر دینے او یوم عرفہ ہے وہ کیڑا دن ہے آج دا دن یوم عرفہ اللہ اکبر اللہ تعالیٰ سانوی جہنم تو آزاد کر چھڑے دعا کر سال گئے میری کہ میں اولاد گھری جاواں اٹھاواں کنکری مزدلفہ تو تے ماراں جا شیطانانو اٹھاواں کنکری مزدلفہ تو تے ماراں جا شیطانانو اے سنت ابراہیمیے میں اس نو پورا کریاں اعوذ باللہ من الشیطان الرجیم یا ایھا الذین آمنوا اتقوا اللہ حق تقاتہ ولا تموتن الا وانتم مسلمون یا ایھا الناس اتقوا ربکم الذی خلقکم من نفس واحدہ وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام ان اللہ کان علیکم رقیبا یا ایھا الذین آمنوا اتقوا اللہ وقولوا قولا سدیدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن. 'أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. 'يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. 'يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن
الرحیم اليوم اکملت لکم دینکم واتممت علیکم نعمتی ورضیت لکم الاسلام دینا کدی ہی جاواں میں بیت اللہ میری بھی حاضری ہووے میں بھی جاواں بیت اللہ میری بھی حاضری ہووے بیٹھا ہواں خطیم اندر گھڑی بھی رات دی ہووے جڑا بھی اوتھے جاندا اے سونے رب نو مناوندا اے جڑا بھی اوتھے جاندا اے سونے رب نو مناوندا اے سر رکھ کے سجدے وچ گناہاں تو بری ہووے میں بھی جاواں بیت اللہ میری بھی حاضری ہووے کدی کعبہ کدی طیبہ کدی مسجد کدی روزہ کدی کعبہ کدی طیبہ کدی مسجد کدی روزہ میں تھکتا رواں میرے مولا ہو جئی نوکری ہووے کدی جاواں مدینے میں میری بھی حاضری ہووے بیٹھا ہواں میں وچ جنت گھڑی بھی رات دی ہووے او درداں وچی نہیں روندے کدی بھی نیویاں ہوندے او درداں وچی نہیں روندے کدی بھی نہیں نیویاں ہوندے جنہاں دی باں میرے مولا تیری رحمت پھڑی ہووے جنہاں دی باں میرے مولا تیری رحمت پھڑی ہووے میں بھی جاواں بیت اللہ میری بھی حاضری ہووے بیٹھا ہواں خطیم اندر گھڑی بھی رات دی ہووے
ہر قسم دی حمد و ثنا تعریفات کبریائی بڑائی تنہائی شہنشاہی بادشاہی اللہ وحدہ لا شریک دی ذات پاک واسطے خاص درود و سلام نبی رحمت دو عالم آقا کائنات حبیب کبریا جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی تے زیوکار سامعین و سامعات بزرگوں بھائیوں نوجوان ساتھی واجب الاحترام معززات مکرمات پردہ نشین روحانی اسلامی ماؤں اور بہنوں، اللہ رب العالمین دی بارگاہ دن در التجا ہے پروردگار عالم ساڈا ساریاں دا اج دا اس مقام تے جمع ہونا، خطبہ جمعہ سننا سنانا مالک کائنات اپنی بارگاہ دن در قبول و منظور فرما کے ساڈے ساریاں واسطے ہدایت اور نجات دا سبب بنائے۔ اللہ رب العالمین اپنے بندے نال بڑی محبت کر دے اور میرے مالک دی محبت دے بڑے خوبصورت انداز نے مالک کائنات کسی نہ کسی طریقے اپنے بندیاں نو معاف کر کے جنت دا داخلہ عطا کرنا چاہتا ہے، اور اللہ رب العالمین دی محبت میں انشاءاللہ ایک مثال دے کے پھر بات اگے بڑھانا۔ صحیح بخاری دی روایت سیدنا حضرت عمر بن خطاب رضی اللہ تعالی عنہ بیان کر دیں، نبی پاک علیہ السلام تشریف فرما، آپ دے سامنے کچھ قیدی، انہاں قیدیاں دے اندر ایک عورت، اس عورت دا بچہ گم ہو گیا، وہ اپنے بچے دی تلاش دے اندر کدی ادھر جاندی کدی ادھر جاندی، رحمت کائنات علیہ السلام نے منظر ویکھیا، آپ فرماتے نے میرے صحابہ کیا اے عورت انہوں ایدہ بچہ مل جائے تے اپنے بچے نو آگ دے اندر سٹنا برداشت کرے گی؟ صحابہ کہنے نے سونیوں جڑی ماں اپنے بیٹے دی جدائی نہیں برداشت کر سکتی، وہ اپنے بچے نو آگ دے اندر سٹنا کیویں گوارا کرے گی، کیویں برداشت کرے گی؟ نبی پاک علیہ السلام فرماندے نے میرے صحابہ جویں اے ماں اپنے بچے نال پیار کر دیئے اے دے تو کئی حصے زیادہ رب تعالیٰ اپنے بندے نال پیار کر دے، یعنی جویں ماں اپنے بچے نو آگ دے اندر جلدہ برداشت نہیں کر سکتی نا، ایویں میرا اللہ بھی اپنے بندیاں نو جہنم وچ نہیں سٹنا چاہتا۔ اللہ رب العالمین دی محبت دے مختلف انداز نے، کدی رمضان مبارک دا مہینہ دے کے اللہ اپنے بندیاں نو گناہاں تو بچا کے جنت دا داخلہ عطا کرنا چاہتا ہے، تے کدی اے جڑے دن بالخصوص اج دا دن جنوں یوم عرفہ 9 ذوالحج دا دن بڑا اہم دن ہے اور یہ دی بڑی فضیلت ہے، بڑے فضائل نے قرآن و حدیث دے اندر۔ اللہ رب العالمین نے اینا 10 دنوں دی قرآن پاک دے اندر فضیلت بیان کی تھی، نبی پاک نے اپنی زبان وچوں اینا 10 دنوں دی بڑی فضیلت بیان کی تھی، وہ دی وجہ ہے کہ ان 10 دن دے اندر تمام نیک اعمال کٹھے ہو جاندے۔ نبی پاک علیہ السلام نے فرمایا انہاں دنوں دے اندر زیادہ تو زیادہ اللہ رب العالمین دی حمد و ثنا بیان کرو، رب دی تعریف کرو، رب دی تمہید بیان کرو، اللہ رب العالمین دیاں تسبیحاں بیان کرو۔ انہاں دنوں دے اندر نبی پاک علیہ السلام تواتر نہ روزے رکھیا کر دے، اور انہاں دنوں دے اندر ہی 10 ذوالحج نو مسلمان اپنے رزق حلال وچوں اپنے قیمتی جانور اللہ دے رستے دے اندر ذبح کر دینے، اور یہی دن نے جنہ دنوں دے اندر ایک ایسا فریضہ ہے جنوں فریضہ حج کہا جاندا ہے۔ مسلمان پوری دنیا تو اتھے اللہ دے گھر بیت اللہ پہنچ کے فریضہ حج ادا کر دینے۔ اس واسطے نبی پاک علیہ السلام نے فرمایا
سارے دنوں وچوں اللہ دے ہاں سب تو زیادہ عظمت والے دن، حتیٰ کہ رمضان نالوں بھی زیادہ عظمت والے یہ 10 دن نے۔ نبی پاک نے فرمایا یہ دن رب نو بڑے پیارے نے، یہ دن رب نو بڑے محبوب نے۔ ویسے تینا 10 دنوں دی میں فضیلت بیان کراں بڑا وقت درکار ہے۔ میں اج دے خطبہ جمعہ دے اندر یوم عرفہ اور خطبہ حجۃ الوداع تساں احباب دے سامنے بیان کرنا چاہنا وا، کیونکہ اج 9 ذوالحج یوم عرفہ ہے، ساڈا یوم عرفہ اج ہی ہے تے حاجیاں دا کل گزر گیا، جنہ روزے رکھے نے اللہ رب العالمین قبول فرمائے۔ اللہ سانو زیادہ تو زیادہ نیک عمال کرن دی توفیق عطا فرمائے۔ یہ جڑا 9 ذوالحج دا دن ہے نا یوم عرفہ، یہ بڑی فضیلت والا دن ہے۔ ذرا سنیا جی اللہ دا قرآن اور اپنا ایمان تازہ کرنا۔ حبیب اکبری یا جناب محمد صلی اللہ علیہ وسلم، نبی پاک نے صلاۃ و سلام دے سینہ پاک دے اللہ رب العالمین نے قرآن پاک نازل فرمایا، فرمایا اعوذ باللہ من الشیطان الرجیم، الیوم اکملت لکم دینکم واتممت علیکم نعمتی ورضیت لکم الاسلام دینا۔ اللہ فرما دینے اج دن میں تواڈے تے تواڈے دین نو مکمل کر دیتا تے تواڈے واسطے جڑا اللہ تعالی نے دین پسند کیتا ہے اور دین اسلام پسند کیتا ہے۔ اللہ ایک قرآن پاک دی آیا مبارکہ دا شان نزول بیان کراؤں۔ میرے تواڈے پیرو مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم نبی پاک نے صلاۃ و سلام دے صحابی سیدنا حضرت عمر بن خطاب رضی اللہ تعالی عنہ دے کولے ایک یہودی چلدا چلدا آیا۔ حضرت طارق بن شہاب رحمہ اللہ تعالی بیان کر دینے حضرت عمر رضی اللہ تعالی عنہ آ کے کہنے لگیا عمر تسی اپنی کتاب دے اندر ایک ایسی آیت پڑھ دیو اگر وہ آیت ساڈے تے نازل ہوندی تے اسی اس دن نو عید دا دن بنا لیندے۔ سیدنا فاروق اعظم رضی اللہ تعالی عنہ فرما دینے گل سن اے جڑی آیت مینوں پتہ ہے ایک اس جگہ تے نازل ہوئی سی تے نبی پاک علیہ الصلوۃ والسلام تے کدوں نازل ہوئی سی۔ حضرت عمر نے اس آیا مبارکہ دی تلاوت کی تھی، پڑھتے نے الیوم اکملت لکم دینکم واتممت علیکم نعمتی ورضیت لکم الاسلام دینا۔ فرمان دینے میں جگہ بھی جاننا وہاں تے دن بھی جاننا۔ نبی پاک نے صلاۃ و سلام دے سینہ پاک تے آیا مبارکہ 9 ذوالحج یعنی یوم عرفہ والے دن عرفات دے میدان دے اندر نازل ہوئی۔ میرے پیغمبر صلاۃ و سلام عرفات دے میدان دے اندر موجود سن۔ پتہ چلے آؤ اے یوم عرفہ اس دن ساڈا دین مکمل ہوئے، دین اسلام مکمل ہوئے۔ اللہ اکبر اللہ اس وقت اس دن دی قدر کرنی چاہیے۔ نبی پاک نے صلاۃ و سلام نے اس دن دیاں اس واسطے فضیلتاں بیان کیتیاں۔ اللہ فرماتے ہیں والسماء ذات البروج والیوم الموعود وشاہد ومشہود۔ اللہ رب العالمین نے قرآن پاک دے اندر سورہ بروج دے اندر کچھ قسماں اٹھائیاں۔ انہاں قسماں دے اندر ایک قسم اللہ تعالی نے اس دن دی بھی اٹھائی یعنی یوم عرفہ دے دن دی اللہ تعالی نے قسم اٹھائی۔ حضرت ابو ہریرہ رضی اللہ تعالی کو بیان کر دینے نبی پاک نے صلاۃ و سلام نے فرمایا المشہود تو مراد یوم عرفہ ہے۔ جامع ترمذی دی روایت ہے یعنی ایڈی فضیلت والا دن یوم عرفہ، کائنات
کائنات دے رب نے اس دن دیاں قسماں اٹھائیاں نے اے دن اللہ دی قسمیں رب دے نال وعدیاں نال وفا کرن دا دن نے آئیے غور کرنا رحمت کائنات دے صحابی سیدنا حضرت عبداللہ بن عباس رضی اللہ عنہ کو بیان کر دینے میرے تواڈے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم نبی پاک نے صلاۃ و سلام دے صحابی بیان کر دینے رحمت کائنات نے صلاۃ و سلام نے فرمایا اخذ اللہ المیثاق من ذکر آدم بنعمانی یعنی عرفہ نبی پاک نے صلاۃ و سلام نے فرمایا اللہ تعالی نے عرفہ مقام تے بنی آدم تے کوڑو وعدے لے اللہ اکبر اللہ کی معنی مثال دے طور تے اللہ دے نبی نے بتابعات وضاحت دن فرما دیتی رحمت کائنات نے صلاۃ و سلام نے فرمایا جنی بھی اللہ تعالی انسانیت نو پیدا کرنا سی حضرت آدم دی پشت اندروں لے کے مقام عرفہ یعنی عرفات دے میدان دے اندر اللہ تعالی نے نانو ذریعہ طرح بکھیر دیتا ہے پھر کائنات دے رب نے نانو مخاطب کیتا اللہ دے قرآن نے بیان کیتا وَإِذَا أَخَذَ رَبُّكَ مِن بَنِي آدَمَ مِن ظُهُورِهِمْ وَذُرِّيَّتَهُمْ وَأَشْهَدَهُمْ عَلَىٰ أَنفُسِهِمْ أَلَسْتُ بِرَبِّكُمْ قَالُوا بَلَىٰ اللہ تعالیٰ نے بنی آدم کو وعدہ لیا اللہ فرماتے ہیں میرے بندے ہو مینوں دسو نا میں تواڈا رب ہاں کہ نہیں میں تواڈا رب ہاں کہ نہیں تے اوتھے ساریاں نے کہا سی اللہ تو ہی ساڈا رب ہے اللہ تو ہی ساڈا اج وعدے کر کے مکر گئے وعدہ بے وفا ہو گئے اج تو یار نال بے وفائی کرے تے تیرے نال دوبارہ سلام کوئی نہیں لیندا تو رشتہ دار نال بے وفائی کرے وعدہ توڑے تے تیرے قریب نہیں جاندا عالم ارواح دے اندر تو اپنے مالک تے خالق نال وعدہ کر کے آئے مالکا ساڈا پالن ہار تو ہی ہے ساڈا رب تو ہی ہے رب دا مانا پالن والا تے سانو پالن والا کون ہے سانو کھلان والا کون ہے سانو پلان والا کون ہے میرا دل کردہ میں قرآن پاک پڑھا توڑا امام دادا کوئی اللہ فرماتے نے اللہ الذی جعل لکم الارض قرارا اللہ الذی جعل لکم الارض قرارا والسماء بنا وصورکم فاحسن صورکم ورزقکم من الطیبات ذالکم اللہ ربکم فتبارک اللہ رب العالمین والحی لا مخلصین لہ الدین الحمدللہ رب العالمین اللہ فرماتے ہیں او ذات جن نے تواڈے واسطے زمین نو قرار بنایا یعنی رہن دی جگہ بنایا آسمان نو چھت بنایا پھر تواڈیاں صورتاں بنائیاں تے سونیاں بنائیاں تواڈے واسطے پکیدہ رزق دا انتظام کیتا فرمایا ذالکم اللہ ربکم اے نے تواڈا رب بابرکت ذات رب العالمین دی والحی لا الہ الا هو فادعوہ مخلصین لہ
الدین، فرمایا ہمیشہ زندہ قائم رہن والا، اوتے تو علاوہ کسی اور نو نہیں پکارنا، کیونکہ ساریاں تعریفاں رب العالمین واسطے نے۔ ساریاں ساڈا رب کون ہے؟ کھلان والا کون ہے؟ پلان والا کون ہے؟ روزیاں دین والا کون ہے؟ ساڑے کھلان پلان کمان دے اندر اللہ اکبر لا کسے دا کوئی رب تو علاوہ کردار، وہ وحدہ لا شریک رب العالمین۔ روزیاں دین والا کون؟ کسے کڑے دا کمال، کسے چھلے دا کمال، کسے تاگے دا کمال، کسے بیری دا کمال، کسے ٹالی دا کمال۔ ساڑا رب کون ہے؟ یہ اسی سارے جنہیں بھی وہابی دیوبندی بریلوی سارے اسی اللہ دی بارگاہ دے اندر مقام عرفہ تے اللہ نال وعدہ کر کے آیا تے اپنا وعدہ یاد رکھنا چاہیے۔ آج بھی یوم عرفہ ہے تے میں وعدہ یاد کرانا چاہنا، رب تو علاوہ کسی اور دے کے چکنا، رب تو علاوہ کسی نو متھا ٹیکنا، رب تو علاوہ کسی دے نام دی نظر دینی، رب تو علاوہ کسی دے نام دی نیاز دینی، رب تو علاوہ کسی دے نام دیاں دیگاں چڑھانیاں، رب تو علاوہ کسی دے نام دیاں شبیلاں لانیاں، کیونکہ ساڑا رب کون ہے؟ اللہ۔ اسی وعدہ کر کے آیا تے وعدہ وفا کرنا چاہیے۔ آئیے کرات اس دن دی اہمیت غور کرے۔ آج نبی پاک نے اسلام نے فرمایا یوم عرفہ، یوم عرفہ وعدے تے وفاداری دا دن، وعدہ یاد رکھیا کرو۔ کوئی ورگلان دی کوشش کرے اتھے چک جو، اتھے چک جو، اتھے چک جو، چکنا نہیں بلکہ کہنا ہے اسی اللہ نال وعدہ کر کے آئے ہیں، مالکہ تو ہی ساڑا رب، حاجت روا خدائے مشکل کشا خدائے، حاجت روا خدائے مشکل کشا خدائے، مشکل دیگر گھڑی وچی سب دا آسرائے، حاجت روا خدائے مشکل کشا خدائے، نحن اقرب الیہ من قبل الورید، حال بھی لب دا سیڑی بندہ کنا عجیب، بھلا دس کھا رب دے باجوں کیڑا تیرے قریب، ریتاں تے ٹر دی کیڑی، ریتاں تے ٹر دی کیڑی، آوازاں سن رہے آئے، حاجت روا خدائے مشکل کشا خدائے، اور آپ دیکھ دنیا ساری معبود ایک الہائے، ساڑھ دیکھ دنیا ساری مسجود ایک خدائے، منگتے فقیر سارے، منگتے فقیر سارے، کلا او بادشاہ، حاجت روا خدائے مشکل کشا خدائے، وعدہ یاد رکھنے بے وفائی کرنی، اپنے رب دا بے وفا بڑھنا نہیں جی میں ماشاءاللہ کل اساں قربانیاں کرنیاں نے رب دی محبت دے اندر تے ابراہیم پیغمبر دی سنت سمجھ کے قیمتی جانور لے کے میں ایک بندے نے پوچھیا در جی 20 لاکھ دیاں قربانیاں لیاں نے کادے واسطے، کہندا ہے مینوں اللہ نے مال دیتا ہے تے میں اللہ دے رستے دے اندر مال قربان کر کے رب دے قرب پانا چاہنا، رب دے قریب ہونا چاہنا۔ حضرات ایویں اسی وعدہ وفا کرنا ہے، اسی وعدے وفا کرانگے تے کل قیامت والے رب بھی اپنا وعدہ وفا کر کے سانو جنت عطا کر چھڑے گا۔ آئیے گھرات اس دن دی فضیلت ایک اور سماعت فرمانا، رحمت کائنات نے صلوات و سلام دے صحابی سیدنا حضرت جابر رضی اللہ خدا عنہ کو بیان کر دینے، نبی پاک نے صلوات و سلام نے فرمایا اذا کان یوم عرفہ ان
اللہ ینزل الی السماء الدنیا فیباغی بہم الملائکہ. نبی پاک علیہ السلام فرماتے ہیں جدوں یوم عرفہ آمدا ہے نا یعنی 9 ذوالقعدہ دا دن آمدا ہے نا اللہ رب العالمین آسمان دنیا تے آ جاندے نے. اللہ اکبر تے اینج کر کے رب دے بندے جڑے اپنے گھر چھڈ کے اپنے وطن چھڈ کے جنہ جا کے ڈیرے لائے ہوندے نے میدان عرفات دے اندر. اللہ اکبر کوئی پاکستان تو آیا, کوئی ہندوستان تو آیا, کوئی افریقہ تو آیا, کوئی امریکہ تو آیا, کوئی ایشیا تو آیا, کوئی کسی علاقے دے اندروں آیا. جناب رنگ بھی الگ الگ نے, بولیاں بھی الگ الگ نے, نسلاں بھی الگ الگ نے, قد کاٹ دے اندر بھی فرق ہے, لیکن لباس کو جیا پایا ہے. دو دو چادراں نہیں ہوئیاں نے تے ترانہ ایک ہوئی ہے لبیک اللہم لبیک اللہم لبیک اللہم لبیک لبیک لا شریک لک لبیک ان الحمد والنعمت لک والملک لا شریک لک لبیک اللہم لبیک. اللہ میں نو تانوں اوتھے جا کے اس ترانے نو پڑھن دی توفیق عطا فرمائے. اللہ دی قسم منظر رکھاں دے سامنے آ گیا. کل میں خطبہ حج سن رہا سا, اللہ اکبر جذبات کنٹرول وچ نہیں سن تے بار بار اور سین تے منظر میری آنکھاں دے سامنے آ رہے سن تے بار بار میری زبان تے جملے آ رہے سن. دو آخر سال گئے میری کہ میں مولا دے گھر جاواں. دو آخر سال ہے میری کہ میں مولا دے گھر جاواں. کراں میں طواف بج بج کے پیواں زمزم میں رجی رجی کے دل دیئے تمنائیں میں اس نم پورا کریاواں. او کعبہ کعبے والدہ مدینہ کمیلی والدہ جے کرے منظور سونا اللہ میں حج کعبے دا کریاواں. دو آخر سال گئے میری کہ میں مولا دے گھر جاواں. اٹھاواں کنکری مزدلفہ تو تے ماراں جا شیطاناں نو. اٹھاواں کنکری مزدلفہ تو تے ماراں جا شیطاناں نو. اے سنت ابراہیمیے میں اس نو پورا کریاں. دعا کر سال ہے میری کہ میں مولا دے گھر جاواں. صفا مروہ تے دوڑا میں مانجی حاجی راواں. نغایت بے قراری نل ادھر جاواں ادھر جاواں. دعا ہر سال ہے میری کہ میں مولا دے گھر جاواں. ساڈے دل دیاں آسانے تے زمزم دیاں پیاسانے میرے دل دیاں آسانے تے زمزم دیاں
پیاسانے بھر بھر کے پلا ساکی رج رج کے پلا ساکی میں پی پی کے تے ٹھاری جاواں دعا ہر سال گئے میری کہ میں اولاد گھری جاواں کرے منظور سونا اللہ میں حجی کعبے دا کریاں دعا کرو ساڈے جڑے بھرا حج کرن واسطے گئے نے اللہ انہاں دا سفر قبول فرمائے ساڈے جتنے پیارے نمازی جماعتی احباب رشتہ دار عزیز و اقارب اللہ صاحب دی حاضری اپنی بارگاہ کے اندر قبول و منظور فرمائے وہ پتہ کیڑے خوش نصیب نے اللہ ہمیں حدیث پڑھن لگا سا رحمت کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم نبی پاک نے صلوات و سلام نے فرمایا جدوں عرفہ دا دن آندا ہے 9 ذوالحج دا دن آندا ہے تے اللہ رب العالمین آسمان دنیا تے آ جاندے نے تے اپنے فرشتیاں دے سامنے اپنے انہاں حاجی بندیاں تے فخر کردے نے تے پتہ کائنات دا رب کی کہندا ہے انظروا الی عبادی آتونی شؤسن غبرا زاہین من کل فج عمیق اللہ فرماندے نے او میرے فرشتیوں ویکھو نا میرے بندے مٹی دے نال بھرے ہوئے غبار لودو کر کے اللہ میرے سامنے آ کے کھڑے نے ویکھو تے سینا فخر نال رب اپنے بندیاں دا ذکر کردا ہے اللہ اکبر تے فرشتیاں نو اللہ فرماندے نے اشہدکم انی قد غفرت لہم میرے فرشتیوں گواہو جو جننے بھی میرے بندے اج میدان عرفات دے اندر آئے نے میں سارے انو معاف کر چھڑے آئے جننے بھی میرے بندے اس مقام تے آئے نے میں سارے انو معاف کر دیتا ہے اللہ دی قسم حدیث پاک دے الفاظ نے فرشتے پرت کے کہندے نے عرضاں کر دے نے سوال کر دے نے مالکا انہاں بندیاں دے اندر کئی تیرے بندے متکبر بھی آئے نے انہاں بندیاں دے اندر تیرے کئی بندے بڑے بڑے گناہگار بھی آئے نے بڑے بڑے سیاکار بھی آئے نے اللہ فرماندے نے میرے فرشتے ہو جویں دے بھی آئے تے صحیح نے میرے دروازے تے آئے تے برائے نہ دمداد تے ویکھو نا انہاں چادراں کیویں لئیاں ہوئیاں نے انہاں احرام کیویں بندے ہوئے نے انہاں لبیک اللہم دے ترانے کیویں پڑے ہوئے نے اللہ فرماندے نے میرے فرشتیوں جویں تے بھی آئے نے میں ساریاں نو معاف کر چھڑے آئے جویں دے بھی آئے نے گناہگار آئے نے سیاکار آئے نے میں ساریاں نو معاف کر چھڑے دعا کردا رہیا کر اللہ ساڈا بھی انہاں لوگاں دے اندر نام لکھ چھڑے اللہ سانو بھی انہاں سفراں دا راہی بنا دے وے اللہ سانو بھی انہاں تھاواں دا مسافر بنا دے وے اللہ اکبر اللہ غور کرے آجے اے یوم عرفہ دا دن جس دن اللہ اپنے بندیاں نو معاف کر دینے اللہ اکبر اللہ ایک ہوئی دن نے جی دے بارے رحمت دے کائنات نے صلوات و سلام نے فرمایا نبی پاک نے صلوات و سلام فرماندے نے اللہ تعالی اس دن اپنے بندیاں نو جہنم تو آزاد کر دینے فما من یوم اکثر عتیق من النار من یوم عرفہ نبی پاک فرماندے نے سب تو زیادہ اللہ تعالی جس دن اپنے بندیاں نو جہنم تو آزاد کر دینے او یوم عرفہ ہے وہ کیڑا دن ہے آج دا دن یوم عرفہ اللہ اکبر اللہ تعالیٰ سانو بھی جہنم تو آزاد کر چھڑے گناہاں دے بھرے ہوئے ہاں غلطیاں دے بھرے ہوئے ہاں اس مالک دی نظر کرم ہوگی تے گل بن جانی ہے اللہ اکبر اللہ نبی پاک فرماتے ہیں اس دن اللہ رب العالمین اپنے بندیاں نو جہنم تو آزاد کر دینے تے ایک ہوئی دن نبی پاک نے فرمایا خیر دعا یوم عرفہ نبی پاک فرماتے ہیں ساریاں دعاواں وچوں بہتر
دعا یوم عرفہ دی دعا ہے اللہ حاجیاں دا تے یوم عرفہ گزر گیا ہے ساڈا یوم عرفہ جے اللہ ساری زندگی کسے دا محتاج نہ کری اللہ ساڈیاں دعاواں نے ساری زندگی کسے دا محتاج نہ کری اللہ ساڈیاں دعاواں نے ساری زندگی عقیدہ توحید استقامت دیں اللہ ساڈیاں دعاواں نے ساڈیاں نسلاں نو دین دے خادم بنا دے اللہ ساڈیاں دعاواں نے ساڈی زندگی نیکی والی بنا دے اللہ ساڈیاں دعاواں نے ساڈی زندگی تقوی والی بنا دے میرے مالک ساڈیاں دعاواں نے سانو ساری زندگی اپنے گھر بیت اللہ دا مسافر بنا دے یا اللہ سانو ساری زندگی اپنے گھر دا راہی بنا دے اللہ ساڈیاں دعاواں نے ساڈی زندگی ایمان والی بنا دے تے اختتام بھی ایمان والا بنا دے اللہ توفانی مسلما وعلقنی بالصالحین اس دن دیاں دعاواں اللہ رب العالمین بڑیاں قبول کردہ ہے میں تحدیث بن نعمت دے طور تے ذکر کرنا چاہنا ماں اللہ دی قسم اٹھا کے کہنا ماں 2023 دے اندر اللہ رب العالمین نے میں شہادت عطا فرمائی تے میں جو رب کونوں منگیا سی کائنات دے رب نے ساری ہی چیزاں عطا کر دتیاں نے اللہ کو اکبر اس دن دی دعا ساریاں دعاواں تو بہتر ہے اللہ موقع لے آوے احرام بنیا ہوئے جبل رحمت ہوئے تے بندہ قد چک کے کھڑا ہوئے ربنا ولا تحملنا ما لا طاقت لنا به واعف عنا واغفر لنا وارحمنا انت مولانا فانصرنا على القوم الكافرين اللہ دی قسم اس دعا نالو بہتر دعا کوئی نہیں جڑی دعا عرفات دے میدان دے اندر کیتی جائے اللہ اکبر اللہ اے مسجد نمرہ دے اندر بہ کے کیتی جائے وہ وادی نمرہ دے اندر بہ کے دعاواں کی وقوف عرفہ ہوئے بندے دے ہاتھ اٹھے ہون بندہ رب کو منگدا ہوئے اللہ اکبر اللہ نبی پاک نے فرمایا خیر الدعائی دعا یوم عرفہ رحمت کائنات فرماندے نے ساریاں دعاواں وچوں بہتر دعا کس دن دی آج دے دن دی یعنی یوم عرفہ دے دن دی اللہ اکبر غور کرنا رحمت کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم نبی پاک نے فرمایا ساریاں دعاواں وچوں بہتر دعا یوم عرفہ دی تے ساریاں باتاں وچوں او بات جڑی میں بھی کہیں تے میرے تو پہلا نبیاں بھی کہیں او کیڑی بات تے نبی پاک فرماندے نے لا الہ الا اللہ وحدہ لا شریک له لہ الملک ولہ الحمد وهو علی کل شیء قدیر اللہ تیرے تو علاوہ معبود کوئی نہیں تیریاں ہی بادشاہتاں نے تیریاں ہی غمدان مالکہ تیرا شریک کوئی نہیں کہ تو ہر چیز دے قادر ہے اللہ کو اکبر اللہ ستویں فضیلت یوم عرفہ دی رحمت کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم سنیا دے نبی پاک نے الصلوۃ والسلام نے فرمایا جڑا بندہ یوم عرفہ دا روزہ رکھ دے اللہ رب العالمین دے 2 سال دے گناہاں نو معاف کر چھڑدا ہے آپ نے فرمایا 1 سال جڑا گزر گیا ایک جڑا آن والا یعنی 1 سال دے ایڈوانس گناہ روزہ 1 دن دا تے معافی اللہ اکبر واہ میرے مالک تیری محبت تو صدقے جاواں اپنی مخلوق نال پیار تو صدقے جاواں روزہ 1 دن دا تے معافی اللہ صدقے جاواں اللہ اکبر اللہ اے یوم عرفہ
بڑے فضائل نے. اللہ اکبر. آئیے اس دن ہی نا نبی پاک علیہ السلام نے میدان عرفات کے اندر خطبہ ارشاد فرمایا. صحیح مسلم دی روایت ہے. رحمت کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم نبی پاک علیہ السلام دے صحابی سیدنا حضرت جابر رضی اللہ تعالیٰ کو بیان کر دینے جدو نبی پاک علیہ السلام میدان عرفات دے اندر آئے نا نبی پاک علیہ السلام دے واسطے وادی نمرہ دے اندر این کر کے خیمہ لگایا گیا. پھر جنہوں سورج ڈال گیا نا آپ فرماتے نے میری سواری کسوہ نامی اونٹنی تے میرا کجاوہ رکھو نا. رحمت کائنات علیہ السلام دی سواری تیار کی جی گئی. میرے پیغمبر سواری تے سوار ہوئے. اللہ رحمت کائنات علیہ السلام نے خطبہ شروع کیتا. غور کرے آڈ نبی پاک علیہ السلام سواری تے سوار نے تے رحمت کائنات نے خطبہ ارشاد فرمایا. رب دی حمد و ثنا کرن تو بعد نبی پاک علیہ السلام فرماتے نے فَإِنَّ دِمَاءَكُمْ وَأَمْوَالَكُمْ حَرَامٌ كَحُرْمَةِ يَوْمِكُمْ هَذَا فِي بَلَدِكُمْ هَذَا فِي شَهْرِكُمْ هَذَا. نبی پاک علیہ السلام فرماتے نے میرے امتیوں اللہ تعالیٰ نے تواڈے مال تے تواڈے خون ایک دوسرے تے میں حرام کر دیتے نے. اے جویں اج دا دن حرمت والا ہے اے مہینہ حرمت والا ہے تے شہر حرمت والا ہے. یعنی نبی پاک علیہ السلام نے مسلمان دے عزت تے مال دی حرمت بیان کیتی. کی بیان فرمایا؟ مسلمان دی عزت تے مال دی حرمت بیان کیتی. جڑی ساڑھے ہاں نہ مال دی حرمت دے تے نہ عزت دی. جدا مردی دل کردہ ہے جدی مردی عزت اچھال چھڑ دے. کسی دی گال تھے آوے صحیح پھر مفتہ تشہیر کرن لگ جاندہ ہے. بالخصوص سوشل میڈیا جڑا ایڈا فتنہ ہے جدو جنہ دنہ وچ جنگ بنیان مرسوس ہوئی اللہ تعالیٰ نے افواج پاکستان نو کامیابی عطا فرمائی تے کئیاں بندیاں نا ماشاءاللہ او ایک عیسائی مذہب نال تعلق رکھن والا نوجوان اللہ تعالیٰ نے اسلام دی دولت نصیب فرمائے. وہ ماشاءاللہ اور کسے شعبے وچ سی تے ساڈی قوم نے ایک بندے نے پوسٹ شیئر کیتی ہے لکھاں شیئر کر دیتی جھوٹی پوری فیس بک تے پھیلا دیتا. اللہ اکبر. مطلب سوشل میڈیا ایسا فتنہ بن گیا ہے یہ دی وجہ کر کے عزت بھی محفوظ نہیں تے مال بھی محفوظ نہیں. ٹک ٹاکر جناب غلط ہو رہے ہیں انہوں قتل کیتا جا رہی ہے. اللہ اکبر. نبی پاک نے فرمایا سی قرب قیامت ان دے بھی منظر ہونگے. مرن والے نو پتہ نہیں ہوئے گا میں کیوں مار رہے ہیں تے مارن والے نو پتہ نہیں ہوئے گا میں کیوں مار رہے ہیں. ان دے منظر اینا دنہ دے اندر کنے ساری قتل و غارت دا بازار گرم ہوئے. اللہ رب العالمین وطن عزیز دی حفاظت فرمائے. مسلمانہ نو ایک دوسرے تے خون تے مال دا محافظ بڑھائے. نبی پاک نے میدان عرفات دے اندر خطبہ ارشاد فرمایا اور حضرت عبداللہ بن عباس بیان کر دینے صحیح بخاری دی روایت ہے. نبی پاک علیہ السلام دے صحابی فرماندے نے نبی پاک دی اپنی ساری امت دے نام وصیت سی جڑی نبی پاک نے خطبہ ارشاد فرمایا. آج تیرا باپ جاندی واری تینو کو وصیت کر جے تو کہنا میں نو وکنا بھی پہ میں اپنے باپ دی وصیت پوری کرانگا. تیرا کو سجن یار پہن پرا تینو کو وصیت کر جے او تے احترام کرنے. تے نبی پاک نے میدان عرفات دے اندر کھڑے ہو کے اپنی امت نو وصیت کیتی ہے. ایدی کی قدر کیتی. آج مال دا ڈاکو عزت دا ڈاکو مسلمان دا عزت دا تے مال دا ڈاکو بن چکی ہے. نہ درندوں سے نہ حیوانوں سے ڈر لگتا ہے اب تو اپنے ہی نگے بانوں سے ڈر لگتا ہے. درندگی کا یہ عالم ہے خدا خیر کرے. اب مسلمانوں کو مسلمانوں سے مزید پیر نال پیر جوڑے موڈے نال موڈا جوڑے گوڈے نال گوڈا جوڑے اکو امام دے پیچھے نماز پڑھ کے جاندے نے تے مسجدوں باہر نکل کے سب تو پہلا ایدہ شکار جڑا بن دے ایدے نال کھڑا ہون والا ایدہ نمازی بھائی بن دے. اس قدر عزت مال دی جناب اسی ڈاکو بن گئے ہیں. آئیے میرے ویر نبی پاک نے خطبہ ارشاد فرمایا رحمت کائنات نے مسلمان دی عزت مال دی حرمت بیان کی تھی. غور کرنا
کرنا رحمت کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم نبی پاک علیہ السلام نے عزت دی بھی حرمت بیان کی تھی مال دی بھی حرمت بیان کی تھی خون دی بھی حرمت بیان کی تھی کہ نبی پاک علیہ السلام نے فرمایا جڑا بندہ جان بجھ کے ایک مسلمان بندے نو قتل کر دے رب نو ایڈا برا لگ دے ساری دنیا بھی تباہ ہو جائے رب تعالیٰ نو اتنا برا نہیں لگدا جتنا ایک مسلمان دے قتل دا رب نو برا لگ دے اللہ علیہ سماعت مسلمانوں ایویں کر نہ تان لیا کر ایویں کلاش نہ کڑ لیا کر ایویں کسی دا خون نہ بغا دیا کر بڑا وڈا گناہ ہے نبی پاک نے فرمایا کل قیامت والے نے سب تو پہلا جس جناب معاملے دا فیصلہ ہوئے گا او خون دا فیصلہ ہوئے گا اللہ حقوق اللہ دے معاملے دے اندر نماز دے فیصلے ہون گے حقوق العباد دے معاملے دے اندر سب تو پہلا فیصلہ خون دے معاملے دے اندر ہوئے گا جن نے نہ حق قتل کیتا اس ظالم نو جہنم دا بالن بنا دیتا جائے گا آئیے اس بات تو بچیے اسی طرح نبی پاک علیہ السلام نے مساوات قائم کی تھی رحمت کا دوسری حدیث دے اندر نبی پاک دے خطبے دے الفاظ رحمت کائنات علیہ السلام فرماتے ہیں یا ایوہ الناس ان اللہ تعالی یا ایوہ الناس انا خلقناکم من ذکر و انسا وجعلناکم شعوبا و قبائل لتعارفوا انا کرمکم عند اللہ اتقاکم ولیسا نبی پاک علیہ السلام فرماتے ہیں ولیسا لعربین علی عجمی فضل ولا لعجمی علی عربی ولا لاسود علی ابید ولا لابید علی اسود فضل نبی پاک علیہ السلام فرماتے ہیں اللہ تعالی نے فرمایا اے کائنات دے لوگو اساں تانوں اکو جوڑے دے اندروں پیدا فرمایا پھر تواڈے بڑے سارے قبیلے بنائے تاکہ تواڈی پہچان رہے اللہ دیکھاں عزت والا او ہوئی جڑا اللہ دے کولوں ڈرن والے تے نبی پاک فرماندے نے کسے عربی نو اجمی تے فضیلت کوئی نہیں کسے اجمی نو عربی تے فضیلت کوئی نہیں کسے گورے نو کاڑے تے فضیلت کوئی نہیں کسے کاڑے نو گورے تے فضیلت کوئی نہیں اللہ اکبر اللہ نبی پاک فرماندے نے اللہ دے ہاں عزت والا او ہوئی جڑا تقوی والا ہے ہن ساڈے واسطے پیغام کیے اللہ نے تینوں کوٹھیاں دا مالک بنائے اللہ نے تینوں مربیاں دا مالک بنائے تو کہنا میریاں کوٹھیاں وڈیاں نے میرے بنگلے وڈے نے میریاں گڈیاں وڈیاں نے میرا بینک بیلنس وڈا ہے تے انسان نو انسان نہیں سمجھدا نانا ویر سونیا میرے پیغمبر نے پیغام دیتا ہے اللہ دے ہاں نسب حسب نسب دیاں قیمتاں نہیں بلکہ رب دے ہاں تقوی دیاں قیمتاں نے مال و دولت دیاں قیمتاں نہیں رنگ نسل دیاں قیمتاں نہیں اللہ دے ہاں تقوی دیاں قیمتاں نے جیڑا کہ اج ساڈے معاشرے دے اندر جدے کولے 4 پیسے آ جاندے نے او بندے نو بندہ سمجھدا ہے گڈی وڈی ہے ایدی گڈی نال کسے موٹر سائیکل والے دی ٹکر ہو گئی ہے یہ شرعام دی بےزتی کرنی شروع کر دیندا ہے شرعام تھپڑ مارنے شروع ہے تسی ویکھیا نہیں کراچی دا واقعہ ہے ایک بگڑے ہوئے نے ایک غریب بہن دے سامنے او دے بھرا نو کنا ذلیل کیتا ہے انہیں بھی میرے خیال کو 10 لاکھ دی قربانی لئی ہونی ہے انہیں بھی کئی آج کیتے ہونے نے آج میں خبر ایک پڑھ رہا سا ایک علاقے دے اندر 2 نمبر ہے جڑے مشروبات نے نا بنن دی وہ فیکٹری تے چھاپا پہ ہے تے جدوں اوتھے ٹیم گئی انہاں کہا جی وہ جڑا 2 نمبر کام کر دے حج تے گیا کسے گیا حج تے گیا ایہو وجہ نا او لیبیا دا ایک نوجوان سی عامر قذافی وہ جہاز وچ سوار نہیں ہویا تے جہاز 3 واری مڑ کے آ گیا ایتھے ماشاءاللہ 67,000 نہیں جا سکے تے حج تے جہاز بھج کے جا رہے ہیں او دی وجہ اے ہوئی ہے کہ اسی 2 نمبری وچ 1 نمبر ہو گئے ہیں 2 نمبری سے 2 نمبری جے 1 نمبر ہو گئے اللہ ساڑھے حال تے رحم فرمائے اللہ سانو نبی پاک نے جڑا سانو مسلمان بنایا ہے انہی دا مسلمان بنن دی توفیق عطا فرمائے
میرے بھائی اسلام دا تصور نہیں جے اللہ نے تینوں دولت دیتی ہے کوٹھی دیتی ہے بنگلہ دیتا ہے اللہ دا شکریہ ادا کریا کر اترایا نہ کر آج تیرے کوڑے کوٹھیاں نے جڑا رب کوٹھیاں وچ بٹھا سکتا ہے کوٹھیاں وچوں کڈ کے کلیاں وچ بھی لے آ سکتا ہے تے جڑے آج کلیاں وچ نے اللہ کلیاں وچوں نکال کے کوٹھیاں وچ بھی بٹھا سکتا ہے کدی بھی اترایا نہ کر میں نے تے نبی پاک علیہ الصلوۃ والسلام دی سیرت دا ایک بڑا سونا واقعہ یاد آیا سنو ایمان تازہ کرو رحمت کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم نبی پاک نے الصلوۃ والسلام دے پیارے بلال نبی پاک نے الصلوۃ والسلام دے سلمان دیگر دو تین صحابہ کمزور ماڑے صحابہ بیٹھے نے انہاں کو گل کیتی ہے تے سیدنا صدیق اکبر رضی اللہ تعالیٰ نے حضرت بلال نو حضرت سلمان نو ڈانٹ دیتا ہے تے نبی پاک نے الصلوۃ والسلام نو پتا چلے آؤ حضرت سلمان بھی غلامی تو آزاد ہون والے حضرت بلال بھی غلامی تو آزاد ہون والے بلال دا رنگ کاڑا جے اونٹ موٹے موٹے نے غلام ابن غلام ہے پر نبی پاک دا کلمہ پڑھ لیا تے صدیق دی سرداری نو تے زمانہ جان دے آج ابو بکر نے حضرت سلمان تے حضرت بلال نو ڈانٹ دیتا ہے تے نبی پاک نے الصلوۃ والسلام نو پتا چلے آنا آپ فرماتے ہیں ابو بکر تو سلمان تے بلال نو ڈانٹ کے عرشاں والے رب نو ناراض کر چھڑے آئی او صدیق جدیاں وفاواں دے تذکرے اللہ تعالی نے اپنے قرآن پاک دے اندر بیان کیتے لیکن جدوں حضرت صدیق نے حضرت سلمان تے بلال نو ڈانٹیا تے میرے پیغمبر کو برداشت ہویا نبی پاک کو برداشت ہویا نہیں گویا اللہ کو اکبر اللہ او سونا بولے تے بڑھتے سپارے میرے آقا دی گفتار ویکھو سونا بولے تے بڑھتے سپارے میرے آقا دی گفتار ویکھو ویریاں نے بھی تعریف کی تھی دشمناں نے بھی تعریف کی تھی میرے سونے دا کردار ویکھو میرے سونے دا کردار ویکھو بے زباناں نو کلمے پڑھائے سر نیویاں دے اچھے نے کرائے بے زباناں نو کلمے پڑھائے اچھے سر نیویاں دے کرائے گورے کالے اکٹھے بٹھائے گورے کالے اکٹھے بٹھائے شاہ بطغا دا دربار ویکھو شاہ بطغا دا دربار ویکھو سونا بولے تے بڑھتے سپارے میرے آقا دی گفتار ویکھو تے سونے نینا تو وارے ستارے سونے نینا تو وارے ستارے چانی انگلی دے من دا اشارے وہ سونے نینا تو وارے ستارے چانی انگلی دے من دا اشارے وہ چانی انگلی دے من دا اشارے مسکراوے تے چانن کھلارے مسکراوے تے چانن کھلارے او دے چہرے دے انوار ویکھو مسکراوے تے چانن کھلارے او دے چہرے دے انوار ویکھو صدقے جاواں نبی پاک دی صلوات و سلام نے مساوات قائم کی تھی کی کیتا مساوات قائم کی تھی قربانی دے دن تے ازامی مساوات کرنی ہے انشاءاللہ یہ نہیں بکرا کر کے کلیں ہی کھا جانا اپنے غریب پراواں دا
اپنے غریب بھراواں دا خیال رکھنا. میں نا اگلے دن ایک جگہ تے جانور ویکھن واسطے گیا, بندے نے گل سنائی, میں حیران ہو گیا. کہندا جی اے سامنا گھر ہے, ماشاءاللہ 3-4 جانور کردے نے, تے کدی انہاں ایک بوٹی بھی گھروں باہر نہیں کڈی. میں قربانی تے پھر قبول ہو گئی ماشاءاللہ. قربانی دا معنی ہی اشار ہے. قربانی دا معنی کی ہے؟ اشار. تے بندہ گردن تے چھری پھیر دیندا ہے, پر اپنی ضد تے انا تے کون چھری پھیرے گا؟ ضد تے انا تے کون؟ مساوات تے تاں ہی قائم ہونی ہے جدوں انا تے چھری پھرنی. بڑیاں بڑیاں مہنگیاں قربانیاں, بڑیاں بڑیاں. میں کہندا مولوی جی اس واری میں 10 ویڑے کرنے نے, میں اس واری 2-2 لاکھ دے ایک بکرا لے آندا ہے تے 2 درجناں بکرے لے آندے نے. میں کہنا تو پاویں 100 درجناں بھی کر لے, اگر تیرا اندر دی قربانی نہ دتی تے اس قربانی دا فائدہ, انا دی قربانی نہ دیتی سے قربانی دا فائدہ نہیں. فائدہ اللہ اکبر. گلاں بڑیاں کرن والیاں سی, ٹائم ہو گیا, لو 1-2 باتوں اور کریے پھر بات ختم کریے. خطبہ حجۃ الوداع بڑا لمبا خطبہ ہے, لیکن 2 باتوں اور کرنی ہے انشاءاللہ, پھر اجازت لے لینی. رحمت کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم نبی پاک نے الصلوۃ والسلام نے خطبہ ارشاد فرماندے ہیں, نبی پاک نے الصلوۃ والسلام فرماندے نے میرے صحابہ تواڈے واسطے جویں خون حرام کر دیتا گیا تے مثال نبی پاک نے اپنے گھر تو شروع کی تھی. نبی پاک فرماندے نے ربیہ بن حارث دے بیٹے دا قتل معاف کر دیتا. دور جاہلیت دیاں ساریاں رسماں نبی پاک فرماندے نے میرے پیراں دے اندر ہون دتیاں گئیاں نے, تے سب تو پہلا میں اپنے گھرانے دے فرد دا خون معاف کرنا وا, کیونکہ نبی پاک دے آن تو پہلا جدوں ایک قتل ہو جاندا سی پھر نسلاں تک جنگاں چلیا کر دیاں سن, نسل در نسل یہ لوگ ایک دوسرے دا قتل کریا کر دے سن. یہ کوئی منظر اللہ تعالی نے اپنے قرآن پاک دے اندر بیان فرمایا, فرمایا وَذْكُرُوا نِعْمَةَ اللَّهِ عَلَيْكُمْ اِذْ كُنْتُمْ عَبْدًا فَأَلَّفَ بَيْنَ قُلُوبِكُمْ فَأَصْبَحْتُمْ بِنِعْمَتِهِ فرماتے ہیں یاد کرو ویلا تسی جو آپس دے اندر دشمن سو, تے میرے پیغمبر نے آکے تو انو آپس دے اندر پائی بنا دیتا, نفرتاں ختم کر دیتیاں. پہلے نبی پاک نے اپنے گھرانے دے فرد دا قتل معاف کیتا, پھر نبی پاک فرماتے ہیں سود بھی ختم ہے. جنہیں ہن سود لینا ہے وہ ہن سود نہیں لے گا بلکہ سود معاف کر دیتا جائے گا. تے نبی پاک فرماتے ہیں سب تو پہلا ایدی مثال میں دینا وا کہ عباس بن عبد المطلب دا سود جنہ کنوں نہ سود لینے وہ معاف کر چھڑے. نبی پاک نے مثال اپنے گھر تو پیش کی دیئے. اللہ اکبر. پھر نبی پاک علیہ السلام نے عورتاں دے حقوق بیان کیتے, فرمایا انہاں دے حق ادا کرنے نے انہاں نو چاہیے تہاڈا انہاں تے حق کہ اپنے بستر تے ایسے بندے نو نہ آن دین جنوں تسی نا پسند کر دیو, تے تہاڈا حق تسی انہاں دے حقوق ادا کرو. ان تو تیم اذا طعمتا وتقسوکا اذا اقتسیتا, جویں آپ کھانے اویں اپنیاں بیویاں نو کھلانے, جویں آپ پہننے اویں اپنیاں بیویاں نو پہنانے. پھر نبی پاک علیہ السلام نے فرمایا میں تواڈے اندر ایک ایسی چیز چھڑ کے جا رہا ہوں جنی دیر تک انہوں پکڑے رکھو گے کدی گمراہ نہیں ہوگے. نبی پاک فرماتے ہیں کیڑی چیز ہے؟ کتاب اللہ, اللہ دی کتاب ہے. رحمت کائنات علیہ السلام نے اپنے یاران مخاطب کیتا, توجہ کرے آڈے گلاں بڑیاں ساریاں کرن والیاں سن لیکن ٹائم ہو گئی ہے. نبی پاک علیہ السلام فرماتے ہیں میرے صحابہ کل قیامت والے نے تواڈے کولوں میرے بارے سوال کیتا جائے گا تے کی کہو گے میرے بارے؟ نبی پاک علیہ السلام دے صحابہ کہندے نے سونےو تسی ساڈے تک دین پہنچان دا حق ادا کر دیتا ہے. سونیا قد بلغت الرسالہ,
سونےو تسی دین دے پیغام پہنچان دا حق ادا کر دیتا ہے سونےو تسی نصیحت کرن دا حق ادا کر دیتا ہے حدیث پاک دے الفاظ نے میرے پیغمبر نے آسمان والا تو اٹھا لے نبی پاک نے اپنی شہادت والی انگلی آسمان وال کی تے آپ فرماندے نے اللہم شہد اللہم شہد اللہم شہد اللہ سونیا گواہ ہو جا میں تیرا دین تیرے بندیاں تک پہنچا دیتا ہے میں تیرا دین تیرے بندیاں تک پہنچا دیتا ہے حضرت جابر بیان کر دینے رحمت کائنات نی صلاۃ و سلام این کر کے رمی کر رہے سن میرے پیغمبر اونٹنی تے سوار سن تے آپ فرما رہے سن لِتَأْخُذُوا عَنِّي مَنَاسِكَكُمْ میرے صحابہ آج میرے کو چنگی طرح حج دا طریقہ سکھ لو آج میرے کو چنگی طرح حج دے مسائل سکھ لو ایدہ سال ہو سکتے میں حج تے نہ آ سکا نبی پاک نے صلاۃ و سلام نے اپنے خطبے کے اندر بڑیاں ساریاں باتاں ارشاد فرمائیاں ساڑھے باستے پیغام ہے یہ ویرو یوم عرفات خطبۃ الحج ہر مسلمان نو یاد ہونا چاہیے اس دن دی قدر کرنی چاہیے تے نبی پاک دے خطبے دا بھی احترام کرنا چاہیے اللہ فرماتے ہیں الیوم اکملت لکم دینکم واتممت علیکم نعمتی وردیت لکم الاسلام دینا فرمایا دین مکمل ہو گیا ہے اللہ نے اپنی نعمت مکمل کر دیتی ہے رب نے ساڑھے واسطے دین پسند کیتا ہے کیڑا اسلام دین پسند کیتا ہے یہ دے اندر گھاٹا بھی نہیں تے وعدہ بھی نہیں جنہیں رمضان دے روزے نے 29 یا 30 31 ہو سکتے نمازاں فردی 5 نے 6 ہو سکدیاں سال بعد حج 1 2 ہو سکتے یعنی ایک سال دے اندر 2 حج ہو سکتے 1 ہی حج ہے اسی طرح عیداں 2 نے 3 ہو سکدیاں اس واسطے دین مکمل ہو گیا دے اندر وعدہ بھی نہیں تے گھاٹا بھی نہیں کرنا نبی پاک نے فرمایا میں دین پہنچا دیتا ہے صحابہ نے دے اتے گواہی دیتی سونے ہو تسی دین پہنچان دا حق ادا کر دیتا ہے میں کہ امام دے بارے پڑھے ہے وہ فرماندے نے جڑا بندہ اپنے کو نوی چیز کٹ دے نا وہ سمجھ دے کہ معاذ اللہ نبی پاک نے ساڑھے تک پورا دین ہاں نبی پاک نے دین ساڑھے تک پہنچا دیتا ہے نبی پاک نے ساڑھے تک دین ایدے اندر وعدہ بھی کوئی نہیں تے گھاٹا بھی کوئی نہیں اسے متعلقہ ایک بات بیان کریے پھر گل ختم کریے نبی پاک علیہ السلام دے دور دے اندر آپ تو اور آپ دے صحابہ تو جڑیاں قربانیاں نے وہ 4 جانوران دیاں کنے جانوران دیاں اونٹ گائے بھیڑ تے بکری کنے یعنی نر مادہ 8 کنے نسلہ کنیاں 4 نبی پاک علیہ السلام تو اور آپ دے صحابہ تو ایک قربانیاں ثابت نے اے کٹے اڑی قربانی ہر سال ہی میں تے طالب علم علماء کرام فتوہ نہیں دے رہا لیکن میں قرآن و حدیث دی روشنی دندر جڑی گل کرنا چاہنا جنہ کا میں دین پڑھے ہے نبی پاک نے تے نبی پاک دے صحابہ نے اے 4 نسلان دی جانور دی کی دی ہے قربانی کیتی ہے تے نبی پاک دا مسنون عمل موجود ہے تے پھر نواں کٹا کھولن دی لوڑ نہیں اللہ توفیق دے اونٹ دی قربانی کرو اللہ توفیق دے گائے دی قربانی کرو اللہ توفیق دے دنبے دی قربانی کرو پیڑ دی نسل دا کوئی بھی ہوئے اللہ توفیق دے بکرے دی قربانی کرو تے جدوں ساریاں چیزاں عام مل رہی نے پھر قیاس نو نہیں لے کے آنا چاہیے اللہ رب العالمین ساڑھے نیک عمال قربانی اپنی بارگاہ دے اندر قبول و منظور فرمائے ہاں فکر کرنے والی جڑی بات ہے نا جا قربانی دا جانور بے عیب ہونا چاہیے قربانی دا جانور
بے عیب ہونا چاہیے تے جانور دوندا ہونا چاہیے. کیڑا ہونا چاہیے؟ کئی بندے کہندے نے جی ساڈے گھر دا پڑھیا ہے تے سال تو 13 مہینیاں دا ہو گیا 14 مہینیاں دا. اگر دوندا نہیں ہویا تے پھر نبی پاک نے لا تذبحوا الا مشفنا، جانور ذبح کرنا ہے تے کیڑا دوندا. اللہ رب العالمین سانو سنت دے مطابق قربانی کرن دی توفیق عطا فرمائے. اللہ میری تواڈی حاضری اپنی بارگاہ دے اندر شرف قبولیت نال نوازے. اللہ سانو اج دے دن یوم عرفہ دی قدر کرن دی توفیق عطا فرمائے. آخر دعوانا ان الحمدللہ رب العالمین.